جس طرح کہ رمضان کے مہینے چونا دے سارے عبادت خانے بھی بند ہوندے نے، وہ آندے نے تراویحاں دا وجود ہی اسلام چ کوئی نہیں۔ پھر 15 شعبان جیڑی گزری ہے، انہاں نو بڑی اس دن نو اس رات نو بڑی اہتمام نہ منایا جاندہ ہے، کیوں؟ انہاں دا عقیدہ ہے کہ اس دن امام مہدی پیدا ہوئے نے، انہاں دا امام مہدی پیدا ہو چکے ہے، ساڈا جے ہونا ہے جدے بارے چامینہ دے لال نے پشین کوئی دیتی ہے، وہ آندے نے ساڈا امام مہدی پیدا ہویا ہے، وہ آیا ہے، وہ قرآن لے کے دے غار چ وڑ گیا ہے، ہن وہ غار دے وچوں نکلے گا، وہ اے جڑا قرآن ہے نا، اے قرآن میرے ہاتھ چ، اس قرآن نو قرآن ہی نہیں مندے۔ دنیا دا کوئی حافظی تھانو کائنات چ قرآن دا حافظ نظر نہیں آئے گا، نہ انہوں نے شعبہ حفظ دا اہتمام کیتا ہے، وہ قرآن مندے ہی نہیں، حفظ کرواندے ہی نہیں، نہ کردے نے، کیونکہ انہوں دا عقیدہ ہے ساڈا امام جڑا ہے وہ غار چ وڑ گیا قرآن لے کے۔ میں کیا تیرا امام غار چ تے تیرا جلوس بازار دے اندر ہے، جتھے تیرا امام وڑیا قرآن لے کے اتھے اپنا جلوس بھی لے جا۔ وہ 15 شعبان دی رات نو آندے نے ساڈا مہدی پیدا ہویا ہے، بلکہ راوی دے اتے جا کے وہ چٹھیاں پانی دے اندر روڑ دینے، جی امام مہدی نو اسی چٹھی پا رہے ہیں بھی جلدی باہر آؤ۔ انہاں سدھا آمینہ دے لال دے روزے تے جانا ہے، حضرت ابو بکر و عمر نو قبراں چوں کڈ کے کوڑے مارن گے معاذ اللہ، اما عائشہ دے اتے الیاذ باللہ معاذ اللہ اس زنا دی حد قائم کرن دے۔ یہ انہاں دا عقیدہ ہے، یہ انہاں دیاں کتاباں دی گل کر رہے ہیں، کوروں گل نہیں کر رہے، یعنی کہ انہاں دا مہدی پیدا ہو چکے ہے، ساڈا مہدی اجے ہونا ہے۔ لیکن ایک قرآن جنہوں اللہ پاک نے آمینہ دے لال تے نازل کیتا ہے، اے دے پارے 30 نے، انہاں دے قرآن دے پارے 40 نے، وہ آندے نے 10 وچوں بکری کھا گئی، تو لہٰذا انہاں دے عقیدے دے اندر زکوٰۃ کوئی نہیں۔ میرے ابو بکر نے انہاں لوکاں نال جہاد کیتا ہے جنہاں زکوٰۃ تو انکار کیتا ہے، میرے ابو بکر نے انہاں نال جہاد کیتا ہے، اب لڑے نے کہ تسی زکوٰۃ کیوں نہیں دیندے، مانے زکوٰۃ نہ ابو بکر صدیق نے جہاد کیتا ہے۔ زکوٰۃ گویا کہ اسلام دا اہم ترین مسئلہ ہے، اور زکوٰۃ فرض ہے۔ میں اگے دسیا ہے کہ اسلام دی تیسری بنیاد پنجاں دے وچوں کیڑی ہے؟ وَتُؤْتِي الزَّکَاۃ، زکوٰۃ دا ادا کرنا ہے۔ تے میں قرآن سورہ ال عمران دی جی آیت پڑھی ہے، اللہ نے جڑا میں تینوں مال دیتا ہے انسانا، اسی مال تے وچوں میں تیرے کولوں منگنا کہ ہن جڑا مال میرا دتا ہویا نا، یہ دے وچوں ہن تو مینوں دے، تے میرے دتے مال چو خرچ کرن لگیا بخیلی کرنا ہے، تے سمجھنا ہے کہ میں بڑا وڈا تیر مارنا، میں اللہ دے راہ چ دیندا نہیں، تے ہی میرے واسطے بہتر ہے، خیر ہے۔ اللہ نے خیر نہیں، یہ تیرے واسطے شر ہے۔ یہ جڑے مال چو تو زکوٰۃ نہیں دیندا، اللہ دے راہ چ خرچ نہیں کردا، جنوں کنج کنج کے رکھنا ہے، جمع کرنا ہے، اللہ نے ایسے مال دے توق بنا کے قیامت نو جہنم دی اگ دے میں تیرے گلے دے اندر لٹکا دیاں گا۔ اس واسطے میرے بھائیوں قرآن وال غور کیجئے، اللہ نے مثال بڑی عظیم دیتی ہے۔ اللہ نے مال خرچ کرن دے نال تیرا مال ودے گا، کٹے گا نہیں۔ کتے لکھیا ہے؟ اللہ فرماندے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ اللہ نے کسان ایک کنک بیج دے، بیج سٹ دے، تے رب ایک دانے دے وچوں 7 نالیاں ڈلیاں پیدا کر دے نے۔
تے ہر سٹے دے اندر 100 دانا ہوئے تے کنا بنتا ہے 700. اللہ آندے نے مال مینوں دے میں تیرے مال نو 700 گنا تک ودا دیاں گا. دینا بھی تو میرے دتے چوئے پھر مینوں دیں گا تے میں انہوں 700 گنا تک ودا دیاں گا. تے دوسری گل لے وے تے جے بغیر گنن تو ہی دیں گا تے میں بھی تیروں بغیر گنن تو ہی دئی جاواں گا. تو ہی رب نہ سودا کر کے ویکھو دے صحیح اللہ دیندے نے کہ نہیں. قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے والذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون. او لوگ جیڑے اپنا مال خرچ کردے نے رات دے نیریاں دے اندر تے دن دی سفیدی دے اندر سرا و علانیۃ ظاہر تے پوشیدہ فلہم اجرہم عند ربہم اونا دا اجر اونا دے رب دے کولے ولا خوف علیہم ولا هم یحزنون. اونا نو خوف بھی نہیں تے اونا نو غم بھی نہیں. اللہ فرما دے نے انسانوں وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند اللہ هو خیر واعظم اجرا. اللہ فرما دے نے جو کوئی تسا اگے بھیجیا ہے وہی تسا قیامت دے دن جا کے پانا ہے. یہ نہیں کہ کوئی دنیا دے اندر کوئی چھولے بیجے تے کٹن دا موسم آئے تے او گندم کٹ لے یا کوئی گندم بیج دے تے کٹن دا موسم آیا چنے پیا کٹ دے. نا نا اے اعمال دی کھیتی دی اندر جو تو بیج کے جائیں گا اللہ دے دربار چ وہی کٹنا ہے. اج جڑا مال تو دے کے دنیا تو ٹر جائے گا اللہ دی عدالت دے اندر وہی کام ہونا ہے جڑا ایتھے چھڈ جانا ہی. تیری قبر دی مٹی بھی پرانی نہیں ہونی تے سائیاں نے پہلو ہی ونڈ لینا. میرے بھائی اگے آئیے جدو چوتھے پارے دی پہلی آیت نازل ہوئی نا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. اللہ نے تھانو جڑی سب تو زیادہ پسندیدہ چیز ہے نا وہ اللہ دے راہ چ دیا کرو. تہی مسیتے او پیسے دینے ہوندے نے جڑے کہے دکان تے نہیں لگ دے بھی گلیا نوٹ مسیت دے گلے چ پا چھڑو بول دے نہیں. اللہ دے جڑی سب تو چنگی چیز ہی او دے پارے دین واسطے جگرا صدیق اکبر جیسا چاہیے. رات شاہ صاحب نے بیان نہیں کیتا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت ہے جنہ دیاں 8 دکانہ سن کلمہ پڑھن تو پہلے مکے دے اندر. اتنا بڑا تاجر کپڑے دا مکے چ کوئی نہیں سی جننے بڑے تاجر حضرت ابو بکر صدیق سن. کیوں بھائی ظہیر صاحب یہ بھی کپڑے دے تاجر نے ماشاءاللہ. بھائی عدنان صاحب یہ فیصلہ آباد تو سپیشل آئے نا جمعہ پڑھنے اور کچھ نہیں. اللہ تعالیٰ بھائی وسیم صاحب یہ سارے میرے دوست اللہ انہاں دا آنا قبول فرمائے. بہت بڑے تاجر سن حضرت. جدو کلمہ پڑھے تے ابو بکر جدو دنیا تو جا رہے نے پھر حالت ایسی ٹاٹ دا لباس پایا تے انہوں بھی ٹانکے لگے تے رب نو عرشاں تے اتنا پیار آ گیا. اللہ دے جبریل فرشتیاں دی پوری جماعت لے جا تے او بھی ٹاٹ دا لباس پالن جڑا لباس صدیق نے زمین تے پایا تو ہی آسمان تو پا کے مدینے چ اتر جاؤ تے جا کے نا میرے صدیق نو میرا سلام آکھیا جے. ہائے ہائے صدیق دے گھرانے والو تو ہی کنے خوش قسمت ہو. کتے آقا فرماندے نے عائشہ اے سامنے جبریل کھڑا ہے تیرے واسطے عبدہ سلام لے کے آیا ہے.
تے کیتے آقا فرماتے نے صدیق اے جبریل آیا تے تیرے واسطے رب دا سلام لے کے آیا تے نال اللہ آندے نے میرے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے سارا کچھ خرچ کر کے میرے تے راضی ہے ابو بکر نو جدو آقا نے فرمایا نا بھی اللہ نے آیا پیغام تے ابو بکر دیاں چیخاں نکل گئی تے روندے روندے آندے نے اللہ میں تیرے تے راضی ہاں فرمایا تو سارا کچھ دے کے راضی ہے میں رب تیرا سارا کچھ لے کے راضی ہے سبحان اللہ سبحان اللہ پتہ ہے نا حضرت عمر کہیں دے ہر واری صدیق میرے تو اگے ود جاندا ہے آج نہیں ودن دینا سامان ادا بنیا ہے میرے عمر نے تے لیا کے جگاں دے پیر دی عدالت چ پیش کر دیتا ہے تے جگاں دے پیر اسرا کر کے گٹھری پہ کھول دینے فرمایا عمر گھر کی چھڑ کے آیا ہے سونیا ادھا سامان لیندا ہے تے ادھا میں گھر چھڈ آیا ہاں اللہ اکبر کبیرہ تے ادھروں پیچھوں ویکھیا ہے ابو بکر نے بھی گٹھری چکی ہے ابو بکر نے لے آ کے گٹھری رکھی ہے ابو بکر تو گھر کی چھڈ کے آیا ہے سونیا سارا کچھ ہی لیندا ہے گھر میں تھوڑی محبت تے اللہ دی محبت چھڈ کے آیا ہاں تے اما جی عائشہ فرماندیاں نے ابا جی نا جدو چلے نے نا تے ایسا دیوار نہ ہاتھ مارے میں ابا جی کی لب دے ہو فرمایا پتر ایتھے سوئی ٹنگی سی کپڑے سین والی تے ابو بکر چاہندا ہے او سوئی بھی نہ رہ جائے او بھی میں محمد دے قدماں چ پیش کر دیا مالدارو تاجرو صدیق دے ثانی بنو میرے عثمان دے ثانی بنو سب تو پسندیدہ مال جڑا ہے وہ اللہ دے راہ چ دیو جدو یہ آیت نازل ہوئی تے حضرت طلحہ ابو طلحہ انصاری نبی دے صحابی نے تے سب تو مالدار مدینے چ ہی سن تے مسجد نبوی دا جڑا گیڑ ہے نا اس گیڑ دے سامنے انہاں دا باغ سی جگاں دے پیر اثر دی نماز پڑھا کے اس باغ چ روزانہ جاندے نالے پانی پیندے نالے کھجوراں کھاندے تے جدو آیت نازل ہوئی بھی سب تو پسندیدہ جڑی چیز ہے وہ اللہ دے راہ چ دیو تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو حضرت ابو طلحہ انصاری نے انہاں دی رہائش بھی اچھی ہے آقا علیہ السلام نو بازو تو پھڑ لیا تے جا کے باغ دے دروازے اگے آندے نے سونیا ایدے تو پسند چیز ابو طلحہ نو مدینے چ کوئی نہیں اے دے نالو قیمتی چیز بھی میرے کو کوئی نہیں تے لہذا اے سارا ہی باغ میں اللہ دے راہ چ دینا وا سارا ہی باغ جنہ 500-600 باغ سی کھجوراں دا اندر سب تو قیمتی اور عرب دیاں منڈیاں دے اندر اس باغ دیاں کھجوراں سب تو مہنگیاں ویکھدیاں سن ہن کنوں نہیں کنالی دا سوچ لے بھئی ایتھوں آمدن ہوندی ہے تے اے میں کیوں دیاں اور تھوڑی چیز ہے نہیں تے باہر کھلو کے نا اپنی بیوی نو اندر اللہ والیے باہر آ جا بچے اپنے لے آ تے جڑا کوئی کپڑے شپڑے نہیں وہ لے تے باقی سارا کچھ ہی چھڈیا اج رب اللہ تے او دے رسول نال اس باغ دا سودا ہو گیا اللہ اکبر اللہ اور ایویں ہی اس بیوی نے کیتا ہے تے نبی علیہ السلام باہر کھڑے ہو کے کی آندے نے ذالک مالو رابحن ذالک مالو رابحن فرمایا اے نفع بخش چیز ہے اے میرے ابو طلحہ اے نفع بخش چیز ہے جدا سودا تو اللہ دے نال پیا کرنا ہے اے دے تو نفع والی چیز کوئی نہیں تے آؤ میں تھانو ایک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سناواں میں تے آج جی سویرے حدیث دی کتاباں کھول کے بیٹھا سا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی فرماندے نے میرے پیغمبر دے کول ایک بندہ ہوندا ہے ان رجلن قال للنبی صلی اللہ علیہ وسلم اخبرنی بعمل يدخلني الجنة قال ماله وقال النبي صلى الله عليه وسلم رب ماله تعبد
تعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وتقیموا الصلاۃ وتؤتوا الزکاۃ وتصل الرحم. ایک نبی دا صحابی آندا آن کے آندا سونیا مینوں ایسے عمل دی خبر دے دیو جس عمل دے کرن دی وجہ تو اللہ مینوں جنت الاٹ کر دے. اسی